بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کی حال میرے سب پیارے دوستاں دا؟ امید کرنا سارے بالکل ٹھیک ٹھاک ہون گے۔ اور دوستو، اس ٹائم میں باہر آیا ہاں اک بہت ہی پیاری جگہ تے، اور بہت ہی اک خوشی والی گل وی ہے، کیونکہ اوہ چھٹیاں تقریباً مہینہ ہوئیاں نیں، اور نال ہی غمی والی وی ہے۔ اوہ دل سی پاکستان جان تے، اور بہرحال اس کرونے وائرس دی وجہ توں یقین کرو تھوڑا جیہا سائیڈ جیہا ہوئے آں وا، کدھرے نہ ہووے اپنے پاکستان ملک وچ جاواں، جیہڑی مہینہ چھٹی جانی، 15 دیہاڑے اوہ اندر ہی ڈک چھڈن تے باقی جیہڑے ہفتہ رہ کے اوہ فیر واپسی آندیاں فیر اوہ ڈک چھڈن۔ تے اس واسطے پروگرام کینسل ہو گیا ہے۔ آکھیا چلو نیکسٹ فیر کدھرے دا پروگرام بنا لاں گے۔ باقی ایتھے ہی گزاراں گے سویڈن وچ مہینہ۔ اور جانا سی، انگلینڈ دا پروگرام سی، اوتھے وی ڈر لگدا بڑا، کیونکہ اللہ دا شکر ہے سویڈن وچ جیہڑا ہے نا، اوہ حالات بہت اچھے نیں۔ اوہ کرونے دا کوئی ایسا ہے سی نہیں، اوہ ہے نہیں ایتھے۔ بہرحال اللہ دا شکر ہے، اوہ کوئی ایسی ٹینشن کوئی نہیں ہے۔ اوہ ساری عوام جیہڑی ہے نا، اوہ بالکل فری جا رہی ہے، پھر رہی ہے، کوئی چیز بند نہیں ہوئی ہے۔ تے اس واسطے پروگرام ایہی بنایا کہ ایتھے ہی چھٹیاں نا، اللہ خیر خیر کرے تے گزاراں گے۔ باقی انگلینڈ وی دل سی، بہرحال اوتھے وی تہانوں دسیا وا ڈر ہی لگدا ہے۔ اودھروں امریکہ دل سی، پروگرام بنایا سی، اوتھے دا وی ڈر لگدا، کیونکہ اوتھے وی اس توں وی زیادہ حالات خراب رہے نیں، تے اس گلے کر کے پروگرام تھوڑا لیٹ کر دتا۔ اور ایہہ میرے پچھے تہانوں جو نظر آ رہی ہے جناب، بہت ہی پیاری ترکی دی مسجد ہے۔ تے جدوں چھٹی ہوندی ہے، جس ویلے ٹائم ہوویدا ہے، جائیدا ہے۔ اور میں تہانوں ایہہ وی ویڈیو انشاءاللہ شیئر کراں گا۔ بہت ہی پیاری بنی اندروں، بہت ہی زیادہ پیاری۔ اور انہاں نے دو منزلاں بنائیاں نیں اندروں، بیبیاں واسطے علیحدہ ہے، مرداں واسطے علیحدہ ہے۔ تے ماشاءاللہ جی بہت ہی پیاری ویڈیو ہے۔ تے میں تہانوں کیمرے نال مزید زوم کر کے دکھاواں گا۔ تے باقی بادل تسی ویکھ رہے ہو، ساڈے چونہہ پاسے جیہڑے نیں نا، اوہ چھائے ہوئے نیں۔ اور سویڈن وچ تقریباً ایہہ جیہڑا جمعہ گزریا کل، ایہدے وچ جیہڑیاں کمپنیاں نیں زیادہ تر اوہ بند کر دتیاں گئیاں نیں اک مہینے واسطے، چھٹیاں نیں، مثلاً ویکیشن واسطے۔ سویڈن وچ سمیسٹر کہہ لو، تے عوام اگے پچھے جاندی ہے، پھردی ٹردی ہے۔ خیر، اس واری تے ساریاں نوں ہی پرابلم ہے، کیونکہ یونان دیاں وی فلائٹاں بند نیں اور اگے پچھے وی اٹلی، سپین وغیرہ سارے کدھرے رولا ہی ہے۔ کدے کھول لیندے نیں، فیر دوسرے دن بند کر دیندے نیں۔ تو اسے طرح فیر ایہہ تک افراتفری۔ ہن میرے نال اک دو لڑکا سی وچاریاں، انہاں نے جانا سی اج، تے انہاں دی مثلاً انہاں نے ای میل کیتی ہے کہ تہاڈی کینسل ہو گئی فلائٹ، وا کوئی نہیں مثلاً، تے اوہ دوبارہ ہن پتہ نہیں کدوں پتہ لگے گا انہاں نوں کھلنی ہے کہ نہ۔ تے لو جناب، تہاڈا ٹائم ضائع کیتے بغیر چھوٹا چھوٹا کلپ میں کوشش کراں گا بنان دی انشاءاللہ۔ تے تہانوں دکھانے آں مسجد اپنی زوم کر کے نزدیکوں تھوڑی جی، تے ساڈے نال رہیو، ملنے آں جناب۔ میں جناب تہانوں وکھانا تھوڑا جیہا زوم کر کے نا، نزدیکوں کوشش کرنا۔ ایہہ جناب مینار ایہدا نظر آ رہیا ہونا تہانوں، اور بہت ہی خوبصورت بنی۔ اور میں کوشش کرنا ایہدے دروازے تے انہاں نے کے لکھ کے لایا، صرف احتیاطاً، کیونکہ ایہہ دناں چ پتہ جے کدھرے وی بندے زیادہ کٹھے ہون دی وجہ توں مسئلہ بن سکدا ہے۔ اور ہوا بہت زیادہ تیز ہے، میرا جیہڑا موبائل ہے اوہ تھوڑا جیہا ہل ہل وی رہیا ہے۔ ایہہ جناب انہاں باقاعدہ ویکھیا پرچیاں لا کے باہر بوہے تے ٹنگیاں نیں کہ وقفہ وی رکھو تقریباً 2 میٹر دا۔ تے باقی اوہ تہانوں پہاڑی دے اتے وکھانا میں، تھوڑا جیہا نا قریب کر کوشش کرنا۔ ہاں جی، ویکھو ہاں جناب، بڑے سوہنے مکان بنے نیں سویڈن دے۔ اور ایہہ چڑیاں لنگھیاں جاندیاں سی، ایہناں نوں میں تھوڑا کیپچر کراں۔ اور ایہہ میں مارکیٹ تے آیا، میں کہیا نالے تھوڑا جیہا باہر ذرا کو گھم پھر لواں، نالے دوستاں نال شیئر کرنا۔ بہت ہی پیارا منظر ہے ایتھے۔ تقریباً تسی ویکھیا ہونا ہے، موسم دا تے خیر ہر ویڈیو ہی تسی ویکھیا ہے وا، میں دسیا ہے کہ ایتھے دا موسم جیہڑا ہے نا، اوہ زیادہ تر سرد، ٹھنڈا تے بارشاں، بس انجے دا ہی رہندا ہے۔ اوہ ساڈی بس جا رہی ہے۔ تے اوہ بلڈنگ دے پچھے ساڈا گھر ہے جی، ایس بلڈنگ دے نال بالکل تھلے۔ ایہہ بندے جا رہے نیں۔ تے امید ہے زوم تہانوں پسند آئی ہووے گی۔ اور بالکل کلیئر جناب زوم تہانوں نظر آ رہی ہے، نہیں کہ کیونکہ اکثر تسی زوم کردے ہو تے اوہ تصویر وغیرہ جیہڑی اوہ پھٹ جاندی ہے۔ ہن اوہ گڈی اک کھڑی ہے جناب درختاں دے تھلے پچھے نا، تہانوں وکھانے آں۔ ہاں جی، اوہ بھائی ہوراں نے دروازہ وی بند کیتا ہے۔ تے ٹھیک ہے دوستو، ایہہ سی میرا چھوٹا جیہا ویڈیو، تے امید کرنا تہانوں پسند آیا ہووے گا۔ اور دعا کرنے آں جناب، ایہہ جیہڑی وبا پھیلی ہے کرونا وائرس، ایہدے توں اللہ شفا دیوے سب نوں۔ ساریاں ملکاں چ بہت حالات خراب نیں۔ تے انشاءاللہ جناب ملاں گے بہت جلد نویں ویڈیو نال۔ دعاواں ضرور یاد رکھیو تے بہت شکریہ اوہناں دوستاں دا جیہڑے میرا ویڈیو لائک پسند کردے نیں۔ تے اوکے جی، فیر اللہ سوہنے دے حوالے، رب راکھا۔